اماں اوتھے۔ ہائے، ہائے۔ ایہہ فاتح اپنی کڈھنی، ایہہ بڈھڑی تیری۔ دفع ہو ونج ایتھوں۔ اماں اوتھے پا۔ ڈھولن، توں گل سن میری ہک، تے توں پچھتیسیں، سندا پیا نا؟ توں ماں میں کیوں نکلدا؟ بڈھڑی عزت نال وگ وے، تینوں آکھیا میں۔ بڑی عزت توں کیتی، اللہ تینوں وسدیاں رکھے پت۔ تماشے بنا کے رکھے ہوئے۔ او میرا ہی گھر پٹن واسطے انہاں نوں ہر ٹائم لگی ہوئی۔ خدا خراب کرے تاں۔ پتہ نہیں کس دن مرنا ہے توں۔ اچھا، چھیتی مر۔ ہائے، ہائے او میرے ربا۔ آہندن اولاد ہووے، اولاد ہووے نا، اینج کرے نا شالا کسے نال۔ ہائے۔ میرا کیہڑا حال ہے؟ کھان واسطے توں صبح نال اٹھ کے کھان بہہ جانی ہے، تے کم دے کول اجے تک دوپہر آ گئی ہے۔ میری دھی، آ مسے میں مر جی کے تھاپیاں پھوسیاں کٹی۔ آرڈر تاں بڑے کرنی ہے، اے چیز وی لیا دو تے اے چیز وی لیا دو۔ ہجے تک توں مجھاں نوں پانی نہیں پلایا۔ میری دھی، میں پانی پیوایا ادھیاں نوں، رہ گئیاں گائیں، انہاں نوں پیوائنی آں۔ نہ ناراض ہوئی کر۔ ناراض نہ ہوئی کراں؟ کی ناراض ہوئی کراں؟ کم توں کردی نہیں ہیگی۔ پتہ نہیں کس دن مرنا ہے توں۔ اچھا، چھیتی مر۔ ہائے، ہائے او میرے ربا۔ آہندن اولاد ہووے، اولاد ہووے نا، اینج کرے نا شالا کسے نال۔ ہائے، ہائے۔ او ہجے تک تیرا کم نہیں ختم ہویا، تھک گئی ہاں میں۔ میری دھی، آ باہر رہ گئے آں۔ چھیتی چھیتی، چھیتی پانی پلا تے فیر کی ڈرامے کر رہی ہے؟ کنڈا لگ۔ کنڈا میں تاں نہیں لگیا۔ پانی پلا کے جلدی میرے پیر گھٹ۔ بھرجائی، روٹی تاں چا دے۔ تینوں نظر نہیں آ رہیا کہ میں کم کر رہی ہاں؟ آپے جا کے کھا لے۔ ہن مینوں کیا پتہ کدے رکھی آئی روٹی، چا دے مینوں اٹھی تے آپ۔ نہیں، جس ویلے توں سگرٹاں پینا، میرے کول پچھ کے پینا کہ بھرجائی کتھے پئیاں نے؟ اندر پئی ہے، جا کھا لے۔ توں مینوں اٹھی تے روٹی۔ میرے کول کیوں بیٹھ رہیا ہے؟ اندر جا کھا لے۔ ملازم ہاں تیری میں؟ دماغ خراب کیتا ہویا نے۔ صحیح طرح سر گھٹ، کی ہے؟ کھاندی نہیں ہیگی توں؟ کٹیندی تاں بیٹھی ہاں۔ کٹیندی تاں بیٹھی ہاں۔ آرڈر تاں توں بڑے کرنی ہے۔ ہنے تیرا پت آن والا ہے، او کتھوں وی آ گیا، فیر توں کہنا ہے، جی میری طبیعت خراب ہے، مینوں اے لیا دے، اے لیا دے۔ میری دھی، ہن میں ہاں مرن دے قریب، کی کراں؟ اے گل تاں میں سال ہو گئی میں سنن لگی ہاں۔ ہائے، اللہ تہاڈیاں زندگیاں کرے حیاتیاں، ہن میں تھک پئی ہاں۔ چندا۔ اچھا ٹھیک ہے، جا کپڑے دھو۔ اچھا، دھونی آں جی۔ جا، جا، جلدی کر۔ اچھا، جانی۔ ہاں جی، ہاں جی۔ آج تو بگڑ گئی۔ چلو، تیاری کر۔ او چندا، او میری سوہنی سوانی، او روون تیرے دشمن، اوئے توں کیوں روندی بیٹھی؟ او میرے ہاں نوں کجھ ہو ویسی۔ دیکھ، توں میرے نال وعدہ کیتا سی کہ توں گھر جائیں گی، کوئی وی کم نہیں کریں گی، لیکن تیری جیہڑی ماں ہیگی، سارا دن میرے کول کم کرواندی ہے۔ مجھاں گاواں دا کم کراں، گھر دا کم کراں، میرے کول تاں کم وی نہیں ہوندا۔ اوئے ہوئے۔ اتوں تیرا بھرا نشئی، او آندا ہے، او الگ الگ آرڈر، اے بنا دے، اے بنا دے، اے بنا دے۔ اے ہے کھج ٹبر، میں تینوں کے دساں، جیہڑی میری ماں ہے نا، ہک نمبر دی فرادن تے پھپھے کٹنی ہے، تے او نشئی، اینوں تے میں گھروں انجے چک چھوڑنا ہے۔ تے فیر میرا کی قصور ہے؟ میں تے صرف تیری خاطر ایتھے آئی، میں تیرے نال محبت کردی سی، میں کہیا توں سکون نال جا کے رہویں، اک دن دا سکون وی نہیں ہیگا۔ اج تاں حد ہو گئی، ساری گاواں دیاں گوہا ملوایا، میرے کول پانی پلوایا، فیر میں تے لیٹی سی، مینوں کہندی ستی کیوں پئی ہے؟ مینوں مار کے فیر چلی گئی ہے۔ میرے دل وی بڑا درد ہیگا اج۔ اوئے، اس میں ماں نوں سمجھایا ہے کہ سوانی میں بڑی نازاں تے نخریاں نال لئی ہے۔ اوئے ایہدا خیال کرنا، اینوں منجی توں ہیٹھے نہیں لہن دیونا، ایہدے کولوں کوئی کم ہی نہیں کراونا۔ تے اس انہاں سوہنے ہتھاں کولوں اوئے بوسیاں ملوائیاں۔ اوئے میں ماں نوں کی آکھاں؟ ایہہ دیکھ، میں کدے وی کم نہیں کیتا، سارے چھالے بن گئے نیں ہتھاں تے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، جے ایہہ گل ہے نا، اوئے میری ماں تے میرے بھرا تے ایتھے ظلم کرن شروع ہو گئے، تے میں ظلم ہوندا ویکھ نہیں سکدا۔ میں انہاں نوں گھروں چھک چھوڑساں، اجو ہی کڈھنا۔ او نا نا، میری گل سن، محلے والے فیر گلاں کرن گے، فیر میرے تے گلاں کرن گے، میں نے کڈھوایا ہے۔ او میرے ہوندے تینوں کوئی گل آ سکدی تے ایتھے؟ میں انہاں نوں ہنے کڈھ۔ ٹھیک ہے، شکر ہے، عقل تاں آئی۔ ہن میں کلی رہواں گی ایتھے۔ پترو، سارا دن پھوسیاں ملیندی اے، سارا دن میرے کول بوکراں دیویندی اے، کپڑے دھویندی اے۔ مینوں آکھنا مٹھیاں بھر، میرے اپنیاں ہڈیاں نوں پیڑ ہوندی اے، دھکے مریندی اے، بڑے ظلم کریندی پئی، میرا کیہڑا قصور؟ اماں، توں نہ رو۔ ایہہ بھرا نوں سوچنا چاہیدا، بڑے شوق نال شادی کیتی آسوں۔ میرا دل کسل کسل نا ایں کردا ہے، میں بھرا دیاں لتاں تروڑ چھڈاں، پر مڑ میں نا، ایہہ وڈا، میں چھوٹا، میں کے کراں؟ میرا پتر، بڑا ظلم کریندی اے۔ کسلے کسلے میں دعا منگنی، اللہ مینوں موت دے چا، ایہہ میری وجہ نال میری اولاد گناہگار نہ ہووے، او جانے میں مر جاواں تاں چنگا۔ کیوں مر جاویں اماں؟ تیرا پتر ملنگی ہے نہیں تیرے سر نال۔ کوئی گل نہیں، پتر تیرا تے نونہہ تیرے نہیں بندے تے نہ بنے، ملنگی ہے نہیں۔ میرے نال ہی بڑی خطا کریندی۔ میں آیا، میں بڑے پیار نال آکھیا، میں کہیا، بھرجائی، مینوں روٹی چا دے۔ اگوں مینوں چاٹ ماری سو، میں رڑھدا گیا، آکھے اندر پئی آئی، آپے چا تے جا تے کھا لے۔ میرا پترو، توں نشئی نہ ہوندا نا، تے اج ایہہ دینہہ مینوں نہ ہی ویکھنا پونا تے نہ تینوں ویکھنا پونا۔ میں قربان ہوویں، نہ رو۔ میں ماں، میں مر ویساں، اگاں نہ دسیں، او تاں ظلم ہو جانے، جیہڑے لکھے پین ساڈی ذات تے یا ساتھے، او صحیح ہے، جلیے۔ ماں، ہن مینوں تاں بھکھ بڑی لگی کھڑی، روٹی تاں دے چا۔ میرا پترو، سکھ پھلکا پکایا ای تے کھا گئی ہے، نہ اس میری روٹی رکھی ہے، نہ تیری، کینوں آکھیے۔ باہر نکل بڈھڑ، اے نشئیا، ایتھے دفع ہو۔ آ ویکھ لا، ہن بھرا سدا پئے باہر آپاں نوں۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے اگاں آ، ایتھے باہر آ نا۔ آ باہر آ۔ خیر ہے پتر؟ ہے نہیں بڈھڑا۔ او ماواں ہوندیاں نیں، اولاد دے گھر وسیندیاں نیں۔ تے توں کیہو جہی ماں ہے؟ او پتر دا گھر پٹن واسطے ودی ہے۔ تے نشئی آ۔ او توں میری سوانی کول کم کریں نا، او تینوں شرم نہیں آندی؟ بھرجائیاں دی عزت کریندی ہے، تے توں اوہدے کول کم کریں نا۔ نکل، نکل ہن۔ بڈھڑ، عزت نال اتھے دفع ہو، مینوں مجبور نہ کر دھکے دیون تے۔ او میں تیری کوئی گل نہیں سننی، اگے واندھی رہو۔ تماشا بنایا ہویا نا۔ اٹھے اماں، اٹھے۔ ہائے، ہائے۔ اے پھد اپنی کڈھنی، اے بڈھی تیری۔ دفع ہو ونج اتھوں۔ اماں اٹھے تاں۔ ڈھولن، توں گل سن میری ہک، تے توں پچھتائیسیں، سندا پیا نا؟ توں ماں نکلنا کہ نہیں نکلدا؟ بڈھڑی، عزت نال وگ ونج، تینوں آکھیا میں۔ کوئی گل نہیں۔ جیہڑی عزت توں کیتی، اللہ تینوں وسدیاں رکھے پتر۔ ساڈی بڑی دعا۔ تماشا بنا کے رکھے ہوئے۔ او میرا ہی گھر پٹن واسطے انہاں نوں ہر ٹائم لگی ہوئی۔ خدا خراب کرے تاں۔ اچھا میرا پتر، قسمت ساڈی اپنی آخری الوداعی سلام کر لئی۔ اتھوں جاونا تاں میرا جنازہ ہائی، پر اج میں جیندی نکلی جانی۔ چلو۔ چل اماں۔ ٹور میرا پتر، مقدر ساڈے اپنے۔ چپ کر اماں، چپ کر۔ چیمہ بھرا، کیویں کیویں آئے؟ کدو بھرا، میں جیہڑی گلوں آیا، میرے کول سلطان تے شہباز ودن۔ ٹھیک ہے۔ گاؤں گھن آئن۔ کجھ پیسے دتے نیں، کجھ ادھار کران، میرے کوں پیسے نہیں دیندے، میں چکر لا لا کے تھک پیا، میری تاں سندے نہیں۔ ہاں، او گدری گاں؟ جی، جی، گدری گاں۔ نہیں سئیں، نہیں، ضرور گھن کے دے، پیسے دیو بھائی انہاں دے۔ میں کہ پنڈ دا لمبردار ہے، میں اوندو او وینا۔ یار، اے ملنگی تے ڈاڈی نہیں آندے پئے؟ جی، جی، او ہیگا۔ اے خیر ہے تے کپڑے بدھی ودن تے دوئے ماں پتر ویندے پئے۔ انہاں سڈو میڈو، انہاں میڈو گھن آؤ۔ سڈے نے، سڈے نے انہاں کوں۔ سڈ انہاں، چیمہ بھرا سڈ آ۔ خیر ہووے، اج روندے ہی ودے ہن تے ایں ٹرے آمدن، گڈھڑی چائی ہوئی نے۔ پچھدے تاں ہیں۔ ہاں، خیریت تاں ہے؟ پچھدے انہاں کولوں بھئی کیا ہے، کیوں روندے ودے وے، کیا مسئلہ ہے؟ کوئی گھر دے وچ کوئی تکلیف تھی گئی ہے، کوئی مسئلہ ہوندے، پچھ گھندے ڈگاں دے پئے۔ اینی طرح شالا کسے نال نہ ہووے، او جانے مر جاوے ماں، مر جاوے پیو، دھکے نہ جھلن۔ او خیر ہے ملنگی دادی، تہانوں خیر بنی ہے، روندے ودے ہو، کے ہوئے؟ آ یار، تینوں کی دسیے، وڈا بھرا نہیں ہے ساڈا؟ جی ہاں۔ آودی سوانی دے مگر لگ تے اماں نوں تے مینوں کٹ تے اس گھروں باہر چا کڈھیا۔ ڈھولن نے؟ ڈھولن۔ بڑا بے وقوف بندہ، ماں پیو دی عزت کرنی چاہیدی۔ پچھلے پہرے ماں نوں دھکے دے کے کڈھ چھوڑے سی۔ چلو آ لمبردار کول چلنے، شکایت کرینے آں دی، آؤ۔ چل اماں، انشاءاللہ دیونی ہے دیسی وڈا بھرا۔ آ جاؤ، آ جاؤ۔ لمبردار صاحب۔ آ گئے، آ گئے۔ ایہہ آ گئے۔ اماں کیوں روندی ودی؟ کیا مسئلہ ہے میری ماں؟ میرا پتر، رونی اپنے نصیباں نوں۔ آہندے نا، پتر وڈے ہو جاون نا، تے دکھ دور ہو جاندے۔ الٹا دکھ اگے توں ڈھیر ہو گئے۔ ہک نشئی، دوآ سوانی دا مرید، اس سانوں مار کٹ کے نا گھروں بھجا۔ نہیں ملنگی، نشئی ضرور ہے۔ اج تک اساں دی پورے محلے دے وچ اساں شکایت تاں کوئی نہیں سنی اماں۔ نہ تیری شکایت سنی سے، نہ اوندی شکایت سنی سے۔ تے او ڈھولن جیہڑا تیرا پتر ہے، او ہی کڈھے تہاکوں؟ او سوانی دے آکھے لگ کے، اوہدی سوانی میرے کولوں بوکراں دیوا، پھوسیاں تھپا، کپڑے دھوا، مٹھیاں بھرا، بھانڈے دھوا۔ اماں، توں ہن چپ کر، جلو سارے جلدے ہیں، اے جل کے اوندے در تے جلدے، تیرے معافی منگسی، تے اور جیہڑے نا، اے جیہڑی تیرے نال زیادتی کیتی، ایندا عدالت بھگتیسی۔ آؤ جلو۔ ماری نہ۔ آؤ نا اماں یار۔ ماری نہ۔ نہیں، توں ماواں سب دے سانجھا ہو جائے۔ جل۔ آؤ، آؤ، آؤ۔ او ڈھولن۔ آ ونجو، آ ونجو، آ ونجو، یکے آ ونجو، آ ونجو۔ آ گئے، آ گئے۔ او ڈھولن۔ کے گل ہے نمبردار صاحب؟ بڈھڑ توں مڑ آئی کھلوتی ہٹ کے۔ اے تیری کیا لگدی ہے؟ اے میری ماں لگدی ہے۔ اے تیری ماں ہے؟ اوئے ظالما، اے تیرا کیا لگدے؟ اے نشئی میرا بھرا ہے۔ اے تیرا بھرا ہے؟ اج تک کہیں محلے والے بندے دی شکایت کیتی ہے؟ او نمبردار صاحب، پنڈ والیاں نوں کیا پتہ؟ ایہدی اصلیت میں جاننا، بڑا کمینہ بندہ ہے تے بڑا ظالم بندہ۔ شاباش، شاباش، اے کمینہ ہے تے توں ڈھولن شریف ہے؟ ماں تیری روندی ویندی ہے، بھرا تیرا روندا ویندا، میری پنچایت لگی پئی ہے، اے سارے میرے کول آئے بیٹھے ہن تے روندے بیٹھے ہن۔ اوئے ظالما، ماواں تے جنت ہوندیاں ہن، ماواں دے پیریں جنت ہوندی ہے۔ اوئے اس گل دا مینوں ہی پتہ نمبردار صاحب کہ ماواں دے قدماں جنت ہوندی ہے، پر او ماواں ہور ہوندیاں ہن۔ تے جیہڑی اے بڈھڑ ہے، اوئے میری ایڈی سوہنی سوانی ہے، بڑی مشکل نال انہاں لئی ہے، ایہدے اتے ظلم کریندی ہے۔ واہ واہ، واہ واہ ڈھولن پتر، جیں 9 مہینے تیکوں پیٹ وچ رکھے، تیکوں جمائے سی، آپ سنی جگہ تے ستی ہے، تیکوں سکی جگہ تے سنبھالے سی۔ اج او ماں تیری گندی تھی گئی ہے، تیری بیگم چنگی تھی گئی ہے۔ واہ اوئے ڈھولنا۔ ڈھولن پتر، دیہاڑے محشر دے ماں توں پہچان آونی ہے، ٹھیک ہے نا؟ تے ماواں ٹھڈیاں چھاواں ہوندیاں تے ماں پیو دی عزت کرنی چاہیدی ہے۔ او ساتھوں پچھ کے ویکھ، جنہاں دیاں ماواں کوئی نہیں، تساں ماواں دی عزت نہیں کریندے۔ اج جنہاں دیاں ماواں کوئی نہیں، گلیاں دھکے ودے کھاندن۔ ماواں دی بد دعا دے اے صلے ہوندن۔ ماواں توں دعا لئی کرو، دھکے نہیں ڈیویندے میرا پتر۔ او چاچا، او ہور ماواں ہوندن جیہڑے اولاد دے گھر وسیندیاں ہن۔ اے اوہو جہی ماں نہیں، میں پٹی تے جانا۔ او ڈھولن بھرا، اوئے اینی گلاں نہ کر۔ اوئے اے گلاں ماواں تے نہیں جڑدیاں۔ او توں میرے کول پچھ، میری بچپن وچ ماں مر گئی، میں در بدر دھکے کھادے۔ او کوئی حیا کر، او غیرت نوں ہتھ مار۔ اے میرا بھرا رن مرید بن گیا، اس کی سمجھنا ہے تاں ہن رن مرید دی چایا کھلا چبال۔ اچھا کر نشئیا، تھانے فون کرا کے تینوں میں ٹنگا چھوڑیساں، کھچ جئی۔ او تھانے آلے بندیاں دی سندے ہن، کھوتیاں دی نہیں سندے، توں کھوتا ہیں۔ اچھا ڈھولن پتر، میکوں اے دس، اے تھاں کیندی ہے؟ تھاں اماں دی ہے۔ اے مکان کیندے؟ او نمبردار صاحب، مکان ہی اماں دے ہن، کیا آکھنا چاہندا ہے؟ اوئے ظالما، مکان ہی اوندے، زمین وی اوندی، ولا کجھے ہی کوئی کوئی وی۔ میں کر سکنا۔ حقدار توں ہے۔ جو پنچایت دا فیصلہ میں کردا نا، میں پنڈ دا نمبردار ہاں۔ ٹھیک ہے، حقدار باہروں کڈھو، کڈھو کو باہروں سارے۔ چلو۔ رن کو باہروں کڈھو، کو باہروں کڈھو۔ کڈھو انہاں کو۔ چلو۔ چندا، توں سچ آہنی آ کہ میری ماں تے میرا بھرا بہوں ظالم ہن، تیرے تے ظلم کریندن۔ اج میں اپنی اکھیں نال ویکھ لیا۔ اوئے میری ماں مینوں اپنے گھروں کڈھ چھوڑیا، لیکن کوئی گل نہیں، میں کما تے اپنا گھر بنیساں تے اساں اتھے رہساں۔ جدوں تک اپنا گھر نہیں نا بندا، آپاں تیرے ماں پیو دے گھر چلنے آں۔ کی؟ ہن توں میرے ماں پیو دے گھر جائیں گا؟ او تیرے کول ہے کی؟ نہ تیرے کول گھر، نہ رہن دی جگہ، کچھ وی نہیں۔ اور میں وی تینوں لینا، میں کلی جا رہی ہاں۔ جا مر اپنی ماں کولوں۔ اے ڈھولن، تیرے نال کی ہو گیا؟ اوئے جس رن دے پچھے توں اوئے اپنی ماں تے ظلم کیتا، او ایسے سلوک کیتا۔ ہن میں کتھے ویساں، نہ گھر دا تے نہ باہر۔ اماں دے روینا۔ اوئے ڈھولن، ماواں دا دل اوئے نرم ہوندا ای۔ اماں معاف کر دے۔ میرا پتر رل ویسی، کدے ویسی، روٹی کدوں کھاسی، گھر کیندے سمسی، میرا پتر مٹیاں تے ودا سمسی۔ ہائے ہائے۔ ڈیکھ، اے ہوندن ماویں دے ہاں کہ ماواں کتنا بچے کوں پیار کریندن۔ ول وی جتنا اوکوں کٹے نے، مارے نے، ملنگی بھرا، ول وی آہدی، میڈا پتر، میڈا پتر۔ ماں دے ہتھ نازک کتنا، مطلب دل نازک ہے ماواں دا۔ افسوس دی گل ہے یار۔ میرا پتر آ گیا۔ میرا پتر۔ اماں، اماں، مینوں معاف کر دے۔ میں تینوں اس جان معاف کیتا۔ اماں، میں اس رن دے آکھے لگ تے تینوں مریندا رہیا۔ اس رن دے آکھے لگ تے اپنے بھرا نوں مریندا رہ گیا۔ تیرا وڈا بھرا ہے، تیرے پیو دی جات ہے۔ مینوں معاف کر دیو۔ ملنگی یار، میں تیرا وڈا بھرا، تیرے کول معافی منگ۔ جے اماں تینوں معاف کر چھڈیا، جا، تینوں میں وی معاف کیتا۔ ڈھولن پتر، سوانی کدے؟ میں اونوں ہی معاف کرینی آں۔ آ جا۔ اماں، چندا مینوں چھوڑ کے وگ گئی۔ ہن جلے پتہ لگا نا کہ ڈھولن کول ہن کوئی شے نہیں رہ گئی، ڈھولن نوں گھروں کڈھ دتا گیا، اس مینوں دلوں کڈھ دتا تے مینوں اپنے نال نہیں لے کے گئی۔ میرا پتر، میں تینوں معاف کیتا۔ آؤ۔ میں اج وی تہاڈے سر تے ہاں، مڑ وی تہاڈے سر تے۔ جدوں کوئی بھل دی معافی منگ لیندا، اللہ ہی تے جیہڑا معاف کر دیندا۔ پتر ہوون تاں دکھ دیندے، نہ ہوون تاں نہیں دیندے۔ میں میرا بچہ تینوں مڑ پرنیساں، تینوں سہرے بنیساں، تیرے اونجے طرح جشن منیساں تے تیرا گھر وی وسیساں۔ بھرا، اج توں بعد میں وی چرس چرس نشہ پانی چھڈ دیساں، تیرے نال کم کریساں، کوئی نشہ ہی نہ کریساں۔ ملنگی، میں تیرے کول ہک دفعہ مڑ معافی منگنا، او میں تینوں ماریا یار۔ اساں تینوں معاف کیتا، باقی ایہو جیہے بندے دنیا چ ہوون نا تے ظلم مٹ ویندا، ظلم نہیں ہوندا۔ نمبردار، اللہ تینوں سلامت رکھے۔ نہیں، توں ساڈی اماں ہے، اللہ ساڈے تینوں پنڈ دی ماں ہے، میرا فرض آ، میں اپنا فرض اے نبھائی وینا۔ تے میرا پترو، توں وی کسے دی اولاد ہے۔ تساں ماواں دیاں دعاواں چاہیدے۔ ماواں تے ٹھڈیاں چھاواں ہوندیاں نا۔ اللہ میریا، میرے پتر دے گناہ نہ لکھیں، میرے پلے پا دیویں، معاف کریں، معاف کریں۔ نمبردار صاحب، میں تہاڈے کول وی معافی منگنا۔ او تساں میری اکھیں کھول دتیاں۔ نہیں، او میرے ورگے بے وقوف بندے۔ میرے چھوٹے بھرا ہو، میرے چھوٹے بھرا ہو، میرے چھوٹے بھرا ہو۔